میرے آقا نے فرمایا صحابہ کوئی دوڑو میرا اویس ڈھونڈ کے لے آؤ. صحابہ دوڑ دینے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی جو چو نکل گئے. لوگوں یا جے شام نہ پئی اویس گھر پہنچ گئے. نبی نیمان نے دروازہ کھلنے دی آواز سنی. اما کہن لگی اویس ہم نبی نو ملے آیا ہے. اویس دیاں چیخ نکل گئی آؤ. اما دے قدم پھڑ کے کہن لگے اما لگ دے رو دیاں ہی مر جانا ہے. اپنا کہن لگی بے رونا کیوں ہے. عرض کی تھی اما کملی والے گھر نہیں ملے. ماں کہن دیئے بے تھوڑی دیر اڑی کے لینو سی. عرض کی تھی اما اڑی کیا نہیں کدرے ماں دبے ادب نہ ہو جاؤ. اما قدمہ دو پڑھ کے سینے لا لے آؤ. اما کہن لگی رو نہ ہو کہ تو ماں دائے ڈاؤ فرما بردار ہیں. چپ کر ماں دعا دیں دیئے جو ویس ماں دی خدمتی کری جاؤ. تینوں ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا. نبی تیریاں گلاں کرے گا. تے دعا میں ہوتی یہ بھی مان لنی ہے کیونکہ ماں بابے وال نہیں پہ ویکھدا میں تے ماں دی دعا وال پہ ویکھنا وا. یہ مطلب ہے کہ پچھلیاں قوماں تے جڑے ولی بنے ماں دی دعا نال بنے. تے ماں دی دعا اج بھی موجود ہے تے ولایت ابو اج بھی کھلا ہے. یہ مطلب ہے اج بھی کو ماں پہ دی دعا لے لے تے اج بھی وہ ولی بن سکتا ہے. دعا کریا کرو ماں نہ جائے. اج ماما روندیاں تے باپ کو لاندے. میں تو ہاڑی گل تے نہیں کردا تسی تے فرما بردارو پر او ماما جڑیاں وڈیریاں ماما رو کے آ کے کہندی ہے اسی صاحب کوئی تعویذ لکھ دیو کو وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں. اس ویلے کلیجہ پھٹ دے. ماں تے باپ دی قدر وکھنی ہوئے نا تے اپنے پنڈ عید والے دن وکھیو جدو سارا پنڈ نوے کپڑے پا کے عید منادا ہوئے گا. پر جنہ دیا ماما تے باپ ٹر گئے نا انہاں عید پڑھ کے گھر نہیں جانا. انہاں عید دی نماز پڑھ کے قبرستان جانا. سارا زمانہ عید منادا ہوندے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندا ہوندے کوئی باپ دی قبر تے روندا ہوندے. جڑے عید والے دن قبرستان روندے نے انہاں کول پوچھو ماں کی ہوندی ہے. انہاں کول پوچھو باپ کی ہوندا ہے. پھر عیداں بھی عیداں نہیں لگدیاں جدو ماں پہ ٹر جاون. لوگاں نو قبرستان چو ڈر لگدا ہے پر جدو ماں قبرستان ٹر جائے نا پھر قبرستانہ چو ڈر بھی نہیں لگدا. میری ملت دے نوجوانوں ایک دن نبی کریم علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی. امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان دے اندر حدیث پاک لکھی کہ عشاء دی نماز پڑھا کے جدو رخ انور صحابہ وال کیتا تے حضور دیاں اکھیاں چ انج اتھرو جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن. صحابہ نے عرض کیتی سونیا اساں تے تہاڈے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں ڈگن دیتا. تیرے اتھرو مائیا کون ویکھے. اکھے کملی والے کیوں روندے ہو. یا رسول اللہ کسے دکھ دیتا تے سانو دسو اسی اپنے پتر تواڈیاں زلفاں دے کڈلاں تو گار دیں گے. کیوں روندے ہو. سید عالم نے فرمایا صحابہ مینوں کوئی غم نہیں مینوں کسے کوئی تکلیف نہیں دیتی. عرض کیتی پھر روندے کیوں ہو. فرمایا مینوں میری ماں دی یاد پی آندی. ماں یاد آ رہی. فرمایا صحابہ جو میرا دل کر دے کاش میرے حجرے چ میری ماں آمنہ بیٹھی ہو گئی. میں عشاء دی نماز پڑھدا ہواں تے اچانک میری ماں دی آواز آوے محمد میری گل سن جا. فرمایا میں محمد دا دل کردا میری امی دی آواز آوے تے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں. اج ماما روندیاں تے باپ کرلاں دے. ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے نا کتھوں آئے ہیں. اج دے پتر جو گوری پا کے باپ وال ویکھدے نے کہ اگلی رات باپ بیچارہ پوچھے ہی نہ کتھوں آئے ہیں. اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے. پر جس نبی دا تو کلمہ پڑھے ہے نا اس نبی نے فرمایا کہ میں محمد دی ماں بلاوے نا. فرمایا میں رب دی نماز چھڑ کے تے ماں دی گل سن کے آواں. میری ملت دے نوجوانوں ساڑھے سیالکوٹ دے اندر نا ایک تاریخ ہے بہت بڑے خطیب گزرے. انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ.
آپ فرماتے سن جدو میں جلسے تے تقریر کرنے جانا نا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ فرماتے لوگ اے نام میرا لبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاوانا تے جوان پتر ستے ہوندے تے وڈیری جی ماں جاگ دی ہوندی تسی سردی تے موسم تے جلسہ سنن آئے ہو نا رات تو 2 بجے تسی گھر پہنچو گے نا تے ویکھیو ماں جاگ دی ہوئے گی ماما جاگ دی ہوندی تے ماما نو کو پتران دے بیل دیون دی لوڑ نہیں دروازہ کھڑکان دی لوڑ نہیں پتر آؤں تے ماں دی دھڑکنا ہی تیز ہو جاندی ہے ماں دا اپنے پتر نہ خونی رشتہ ہے تے روحانی رشتہ ایسا ہوندے آپ فرماتے نے ماں جاگ دی ہوندی پتر سوتے ہوندے میں جا کے اجے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے کہ جوس با آگے تو اسی نہیں سمجھے بار لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پر جڑی گھر چ ماں ہے نا او ان پڑھ بھی ہے او پینڈو بھی ہے او سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا انہوں یوسف کہنا بھی نہیں آندا پر پیار نہ کہندی ہے جوسبا بھی آگے ہیں فرماتے سن ادھی رات ویلے اور کیڑے پیار نہ جوسبا کہندی ہے کہ لے جے ٹھنڈ پا دیندی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جنہ تینو پپو تے مٹھو کہہ کے بیاں بلان دیئے نہیں ماں ٹوٹ گئی تو رات نو سرانے چا سر دے کے رویا کریں گا کوئی اونج بلاوے جی میں امی بلان دی سی کوئی تو اونج پیار کرے جی میں میرے ابو کر دے سن پر اینا برگا کوئی ہووے تے اینا برگا پیار کرے اینا برگا کوئی ہووے تے اینا برگا بلاوے نا ٹور جامان تے پھر حسر دا ہی رہ جا دیا نے میرے کل چند دن پہلے ایک بڑے وڈیرے جب بابا جی بیٹھے میری عادت ہے میں پوچھے ماں کہ بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے 80 سال میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں کی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کوٹھیاں بھی دیتیاں کاراں بھی دیتیاں رب دے بڑے فضل ہو گئے نے میں ویکھیا تے بابے دی اکھ وچ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی کو دل دی حسرت رہ گئی ہو کہنے لگے 80 صاحب کوئی حسرت نہیں میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہو تے اتھرو صاف کر کے کہنے لگے 80 صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے نا کدے اندر جاواں تے میری ماں بیٹھی ہوئے پر کتھوں لے کے آواں ماں جڑی آج میں گھر جاواں تے ماں میرا انتظار کر دی ہوئے میری ماں اندر بیٹھی ہوئے ماما ٹر جانتے حسرتا رہ جاندیاں کاش میری ماں ہوئے کاش میرے ابو ہوئے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے آئے اے ماں پہ مکی دے آئے ویر مرنے بیڑا بیلا اے باؤ مرے باؤ مرے تے محمد بساؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باؤ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے مدد دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلیا کملی والے روندیاں روندیاں کعبے دے اندر آ گئے سارا دن کملی والے کعبے بھلوے کے روندے رہے نالے عرضاں کر دے رہے ربا دکھ ماما نو سنائی دینے دکھ پیواں نو سنائی دینے عرض کی دیا اللہ میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں انما اشکو بسی و حزنی الاللہ عرض کی دی کعبے والے میں تینوں دکھڑے سناؤنے آیا سارا دل کملی والے کعبے بھلوے کے روندے رہے ادھر شام دا بیلا جج امیر حمزہ شکار کر کے گرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرماتے نے رونی کیوں ہیں کہنے لگی کعبے کلوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پھر روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہنے
کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سرے چے کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نہ لا لیا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دا میرے نبی نے رو کے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی باپا نہیں اج کدے ماں زندہ دی انج نکرہ کھلیاں بیکھے نہ روندا اج کدے باپ زندہ دا لوگ یتیم سمجھ کے نہ مار دے پر اج ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشا اے مک جاندا جے میں لاؤں اے باغاں دے وچ ہریلے توتا پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی بھائی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی وہ جڑا تیرے ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس ویڑے دے باغ دا مالی تیرا باپ ہے مالی ٹوٹ جاؤں تے باغ اجڑ جاندے نے میری ملت دے نوجوانوں بچہ اپنے باپ دی انگلی پھکڑ کے نا تے بازار چو گزر جائے نا تے بچے نے جو لگتا جی میں سارے بازار دے کھلونا ہی میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے بچے نو کچھ جھڑک مارے تے بچہ پہلی گلے کردہ میں اپنے ابو نو دساں گا کیونکہ بچے نو اپنے باپ تے مان ہوتا ہے مان ہوتا کہ میرے باپ نے میں نو ڈگن بھی نہیں دینا تے یتیم نو کوئی جھڑک مارے تے یتیم چپ کر جاندہ کیوں او کنو دسے ہوتا تے باپ ہی ٹر گئے زمانے دیاں ساریاں جھڑکاں یتیم کھا کے بھی چپ کر جاندے نے نبی کریم علیہ السلام نے مان و عظمت دیتیاں تے فرمایا الجنت تحت اقدام الامہات فرماتا جنت ماما دے قدمہ تھلے بھی پر جدو بابے دی باری آئی نا تو سکتے غور کیتا ہے ناروال والے ہو کسی کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا کسی ناروال دی اچھی سوسائٹی لاہور دی اچھی سوسائٹی یا سیالکوٹ دی اچھی کسی ہاؤسنگ سوسائٹی دی اندر تے پینڈ دے لوگ کہندے ہیں بندہ بڑا امیر ہے کل کروڑا روپے نے کیوں یہ کل سیالکوٹ یا لاہور دی فلان سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے تو جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہے تیری تے میری ماں کے نہیں امیر ہے کہ جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے زمین تے آسمان اکٹھے کریے نا تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے پر کدے غور کر کے ویکھو کہ ایڈی امیر مائی جدے قدمہ تھلے جنت ہے او ساری زندگی روٹیاں ساڑھے ابو دیاں پکان دیئے کپڑے ساڑھے ابو دے دھوے کپڑے ساڑھے ابو دے پریس کرے شوہر دے قدم بھی دباوے میں نے سچی دسیو ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو بابے دی کنی خوشان ہوئے جدیاں ماں بھی نوکریاں کرے ماں دے قدمہ تھلے جنت پر سید عالم نے فرمایا باپ جنت دا درمیانی گیٹ مین گیٹ ہے فرمایا اس گیٹ چو گزر کے ماں دے قدمہ والی جنت جانا ہے جی اے دروازہ ہی بند ہو گیا تے قدمہ والی جنت کے میں جانا ہے جی ماں دے قدمہ والی جنت جانا تے حضور نے فرمایا ابو والے بوے دا خیال رکھیں اس سے بوے چو گزر کے جانا جنتیاں کو کندہ پھلان کے نہیں جانا دروازے چو گزرنا ہے دروازہ باپ ہے سال لکھا حاجی حج کر کے آئے لکھا کر کے آنگے اللہ سارے اندر نصیبہ کرے سیالکوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو کے حاجی صاحب نے پوچھو حاجی صاحب لکھا روپیہ لگا کے حج کر کے آئیو اتھے گرمیاں پہاڑاں تے دوڑاں بھی لگا کے آئیو
میں پچھلے سال حج تے گیا تے میں دیکھیا کہ اتھے حاجیاں دی لاشاں گلیاں چ بکھریاں اپنی اکھاں نال ویکھیاں، کچھ پیاس نہ مر گئے، کچھ گرمی نال مر گئے۔ اتنا مشکل حج لوگا کیتا، پر آن لگیا سعودی عرب والے کو سرٹیفکیٹ نہیں دیتا، کوئی سند نہیں دیتی، کوئی گارنٹی کارڈ نہیں دیتا کہ حاجی صاحب لکھاں روپے لگا کے آئے ہو، بڑی محنت کر کے چلے ہو، تہاڈا سرٹیفکیٹ ہے، تہاڈی سند ہے کہ تسی حاجی صاحب ہو گئے ہو، تہاڈا حج قبول ہے۔ حاجی صاحب کہنے کہ کوئی گارنٹی نہیں، کوئی سند نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے۔ یہ مطلب ہے کہ کعبے حج کر کے بھی آ جائیں تیرے کو گارنٹی کوئی نہیں، پر مدینے دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے، رب تینوں ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب عطا کرے گا۔ کعبے دے حج دی کوئی گارنٹی نہیں، پر جب باپ دی واری آئی نا تے بھائی عارف جی یہ نہیں فرمایا کہ جڑا سویرے اٹھ کے تے باپ نو خرچہ دے وے، ابو دا حال پوچھے، قدم دباوے، ابو دی جیب وچ خرچہ نہیں، یہ گلاں بعد دیا، فرمایا جڑا صرف ابو نو ویکھ کے مسکرا دے وے، ابو نو ویکھ کے متھے تیوڑی نہ پاوے، اے نہ سمجھے میرا دنیا چ سب تو بڑا دشمن میرا باپ ہے، نہیں، ابو نو ویکھ کے نہ خوش ہوئے کہ مسکرا دے وے، فرمایا رب دے نامہ اعمال چ ایک قبول حج 2 عمریاں دا ثواب لکھ دے۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی فرمانو 2 حجاں دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے کریم نے فرمایا 3 حجاں دا ثواب۔ باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے، فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر۔ آج کتنے خوش بخت بیٹے نے کہ جنہاں نے اپنے والدین دے اشالے ثواب دے واسطے اس حسین محفل دا انعقاد کیتا۔ یہ حق تے ادا نہیں کیتے جا سکتے، پر چلو کچھ نہ کچھ تے انہاں دے احساناں دے بدلے ادا کریے نا۔ قیامت نو اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے، انہاں نو حضور دے لوائے الحمد دے نیچے رب تعالیٰ جگہ نصیب فرما دے وے۔ تے آج جڑے نوجوان میری ملت دے بیٹھے، میرا دل کہ انہاں نو اسے بہانے میں عظمت والدین دے حوالے نہ کچھ سب کم چیزاں عرض کر جاواں۔ گرامی قدر حضرات، ایک نوجوان ایک دن نبی کریم دی بارگاہ چ آیا، توجہ، نوجوان کھڑا ہو گیا تے کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ لے کے آیا۔ میرے کریم نے فرمایا جی بیٹا بولو کدا مقدمہ، کدی شکایت؟ انہیں عرض کی یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا۔ رسول کریم نے دیکھا کہ میری عدالت وچ باپ دی شکایت، میں تے انہاں نوں باپ دی عظمتاں سکھاون آیا سا، ادب سکھان آیا سا۔ نبی کریم نے فرمایا بیٹا بولو کی شکایت؟ انہیں عرض کی یا رسول اللہ میں وڈا ہو گیا، جوان ہو گیا، میں بال بچے والا، یا رسول اللہ میں جدو کمائی کر کے لے ہونا تے میرے ابو جی میری کمائی چ کچھ پیسے لے لیندے نے تے میں اولاد پالاں کہ ماں پہ پالاں؟ حضور نے فرمایا کی چاہنا ہے؟ انہیں عرض کی میرے ابو نو بلاؤ تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے۔ اور نبی کریم علیہ السلام صحابہ نو فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جان دے؟ ایک صحابی نے عرض کی یا رسول اللہ مدینے تو دور انہاں دا گاؤں ہے، انہاں دے باپ بڑے وڈیرے جیتے میں جاننا۔ حضور نے فرمایا جاؤ بابے نو بلا کے لے آؤ۔ صحابی رسول کے جا کے دروازہ کھڑکایا، وڈیرا یا بابا باہر آیا جدی کمر جھکیے لاٹھی ٹیک دے پسینہ پہ وگے، آ کے پوچھدا آن والے تو کون ہے؟ فرمایا میں مدینے تو آیا، نبی کریم نے بھیجیا ہے تے بابا جی تانوں کملی والے مدینے پہ بلاندے نے۔ اس گاؤں دا نام کی ہے جی دودھکے، دودھے والی ناروال والے ہو۔ اے عمرے دا ٹکٹ نکلے نا محفل تو سا ویکھیا جدھر نکل دا روندا ہے۔ رات میں 2 تقریرہ کیتی ہے تو اوتھے نا عمرے دے 2 ٹکٹ سان تے او جدھر ٹکٹ نکلیا نا پرسوں میں حاصل پور سان تے اوتھے ایک بچے دا نوجوان دا عمرے دا ٹکٹ نکلیا، او دا وڈیرا جب باپ میرے سامنے کھڑا جدو کمرے چاہے تے میں اس بچے نو آکھیا بھائی تینوں مبارک ہوے، او کہنے لگا سی صاحب میں نہیں جانا، میں اپنے ابو جی نو بھیجنا۔ تو باپ رون لگ پیا تے کہنے لگا سی صاحب دیکھو مینوں حضور نے بلایا، مینوں حضور نے بلایا۔ سچی دسیو 15ویں صدی دے اندر 1500 سال بعد جدو عمرے دا ٹکٹ نکلے انہوں حضور نے بلایا تو انہوں چاہ چڑھ دینے تے جدہ دروازہ کھڑکا کے کسی آکھیا ہوئے چل بابا تینوں مدینے کملی والے پہ بلا دینے، اس بابے نو کنے کو چاہ چڑھے ہوں گے۔
पंजाबी सियालकोटी ते नारोवाल दी जुबान च अखां ते बाबा पाउंदे पैरी मदीने वाली टुर पे नाले लाठी टेकदा मदीने वाला आवे ते नाले आखे लोगो जिन्हों खुदा अरशां ते बुला के मिलदा जी उन्हें मैनू बुलाया जी बाबा टुरिया टुरिया मदीने दी गलियां च आया असां वेखे गलियां सजना दे गलियां मोहल्ले वली गौस बैठे ने रामा नु मल्ले बाबा आया ते मस्जिद नबी दी चौखट पकड़ के कहने लगा अस्सलाम अलैका या रसूल अल्लाह मेरे नबी ने वालेकुम सलाम कह के बाबे नु बुलाया ते बाबा करीब आके बैठ गया कह लगा कमली वाले उन्होंने रामा तो सदके जिथों तेरा पैगाम गया सोना मैं हाजिर हां या रसूल अल्लाह मैनू क्यों बुलाया जी हुक्म होवे जरा दिल ते हाथ रख के मेरी गल सुने नबी करीम ने उस नौजवान वाली इशारा किया हुजूर ने फरमाया बाबा जी ये नौजवान कौन है वडेरे जो बाप ने पुत्र दे चेहरे वाल वेख्या ते बड़ा खुश होके कह लगा या रसूल अल्लाह ये मेरी जान है ये मेरी जान है नबी करीम ने फरमाया फिर आ जेड़ी तेरी जान है ना अज ने तेरी शिकायत मुहम्मद की अदालत च लगा दी तेरा मुकदमा पेश कर देता है बाबे दी हाई निकल गई ते बाबा जारो की तार रो पिया हदीस के पाक चाहता जब बाबे ते नबी पाक के दरमियान मुकालमा हो रहा है अचानक जिबरील आ गए ते अर्ज की या रसूल अल्लाह फैसला बाद विच होवेगा मुकदमा बाद विच होंदे इन रस्ते च आउंदे आउंदे अपने दिल च कोई अरबी दे शेर पड़े ने अपने पुत्र दे गम ते दुखड़े दे अंदर इस बाबे नु कहो शेर सुना हुन नबी करीम ने फरमाया बाबा जी सुने अपने पुत्र दे गम विच तुसां कोई शेर पड़े ने ओ ते सुनाओ बाबा कह लगा कमली वाले तो वाकई सच्चा नबी है ओ शेर ते अजे मेरे कन्ना ने भी नहीं सुने ओ दुखड़े ते मैं दिल च रखे ने सोने उन्हां तेनों उन्हां दी भी खबर हो गई रसूल करीम ने फरमाया बाबा ओ शेर सुना सुनो नौजवानों सबाबे ने अरबी दे शेर च दुखड़ा सुनाया दुखिए दी गल दुखिए जाने सुखिए नु की खबरां आओ पंजाबी च दा आसान ज तर्जमा अर्ज करा बाबे ने अर्ज की कमली वाले जदों मैं जवान होया मेरी शादी होगी हर नौजवान की तरह मैं दुआवां करता रहा अद्धी रात वेले जाके काबे दे पर्दे फड़की अर्दा करता रहा काबे वाले मैनू पुत्र दे दे अर्ज की अल्लाह मैनू मेरा वारिस दे दे या अल्लाह बड़े बेदसाया दे दे अद्धी रात वेले काबे दे पर्दे फड़ के रोंदा रहा पुत्र मंगदा रहा अर्दा करता रहा या अल्लाह मैनू मेरी दौलत दा वारिस दे दे या अल्लाह बड़े बेदसारा अता कर दे मियां साहब फरमाते ने सिख पुत्रां दी डाडी होंदी ए सिख पुत्रां दी ओए डाडी होंदी आखन लोग सियाने नबियां भी मंगे कर करे उजरे बहाने अर्ज की कमली वाले अद्धी रात वेले दुआवां करदा रहा अल्लाह ने मैनू पुत्र दे दिता सोने जेड़े वेले ना पहली बारी गोदी चुटा के मैं वेख्या ए कमली वाले आउंदिया मेरी जान बन गया सोने सारी सारी रात खुशी के सराने बह के गुजारदा रहा कमली वाली ए हसदा सी मैं हसदा सा ए रोंदा सी मैं रोंदा सा इन्हें कदे बीमार हो जाना ए मरन दे खौफ नाल मैं जुंदा ही मर जांदा रहा अपने लबां चों लुकमे निकाल के दे मुंह च डालदा रहा ए मक्के दियां पहाड़ियां गवाने ए अरब दियां पहाड़ियां गवाने सारा सारा दिन इन मोढियां ते चुके सैरां करांदा रहा अर्ज कीती कमली वाली आओ ए जूजू जवान आंदा गया मेरियां सदरां जवान होंदियां गईयां अर्ज कीती सोनिया वेला भी आ गया तेरे बाल काले हो गए मेरे चिट्टे हो गए एदी कमर सीधी होगी मेरी कमर झुक गई एदे ते जवानी दी बहार आ गई मेरे ते बड़े पे दी खजाएं आ गई अज वेला आ गया है मेरा पुत्र जवान हो के मेरे नबी नो मेरियां शिकायतां करदा है बाबा नाले रोई जा रहा मेरे नबी दियां कच्चे अथरू आ गए सहाबा भी बाबे दी दास्तान सुन के रोई जा रहे अर्ज करदा कमली वाले आओ दसो मेरा पुत्र की
کی کہندا ہے فرمایا بابا تیرا پتر کہندا میں جوان ہو گیا بچیاں والا ہاں میرے بابے نو کہو میرے کو بابا نہیں پالیا جاندا میرے بابے نو کو پیسے نہ منگیا کریں بابے دیاں چیخاں نکل گئیاں رو کے کہن لگا کملی والیا اے میریاں کمائیاں کھاؤ کے پلن والوں اے دے جو کمائی جو میرے حصے مک گئے نہیں عرض کردہ کملی والیا سنیا میں سنیا مدینے والے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا بھوبے آ جان خالی نہ بھیجیا آ جائیں کملی والیا میں بڑے رہے ہو گیا تھیاں ملنے ہوں دیاں نے میریاں بہنوں میں نو ملنے ہوں دیاں نے کملی والے آپ کمان جو گوی نہیں رہا سونیا ہاتھ کم دینے کمر جھک گئی ہے سونیا میں بیٹیاں نو خالی کی میں بیج دے ماؤ ساری زندگی بڑھتا رہا ہوں کملی والے آن کمان جو گا نہیں رہا کملی والے آن یہ دیکھنو تھوڑے پیسے لے کے اپنی ادھیاں نو دے دینا یہ دیاں پھپیاں ملنا دیاں نہیں سونیا جدو پہنا ٹر دیاں نے کچھ دے کے بیجنا کملی والے آج تسی آخ دے ہو آج تو بعد میں دیکھو لوں کچھ نہیں لمانگا میرے آقا نے بیکھیا بابا روندہ ہی ٹر پہ آؤ میرے نبی اپنی جگہ بھی اٹھ کے سنوں جبان دے قریب آئی رحمت عالم نے دے سینے تے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیاں شکایتاں کرنا والی آؤ فرمایا محمد فیصلہ سنی جاؤ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو ایسا بابے دائیں تیری کمائی بھی بابے دی فرمایا سن باپ دی ایسی کہتا کرنے والے آئی محمد دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک علی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دا نا تیری کمائی بھی تیرے باپ دی ہے تو کون ہمیں باپ نو اپنی کمائیاں چو حصے دینے والا فرمایا تو تے آپ باپ دا حصہ ہے یارو جڑا سعودی عرب دے 17ویں منزل تے جا کے گرمیاں دی دوپہر نو بابا دہاڑی لگاندا ہے وہ اس واسطے لگاندا ہے کہ میرا پتر جڑا میٹرک دے پیپر پاکستان دیندا ہے وہ گرمی چ نہ پڑے وہ اسی والے ٹھنڈے کمرے چ پڑے میرے پتر نو کدھر گرمی نہ لگ جائے تے پتر پڑھ لکھے جوان ہو کے کہندا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے میرے لئے کیتا اس ویلے باپ دا کلیجہ پھٹ جاندا ہے کہ پترا تیرے پیچھے تے میں اپنی جوانی قربان کر چھڑی تیرے پیچھے تے میں اپنی زندگی دیا ساریاں لذتاں ختم کر دیتیاں تو میں نو پوچھنا میں تیرے لکھی تھکی ہے میری ملت دے نوجوانوں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر میں ممبر رسول تے بہ کے دعویٰ کرنا اس دن زمانے تے تیری کانڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے ماں دے قدمہ دا بوسہ لے اپنے ابو دے ہتھاں دا بوسہ لے زمانے چ کانڈ کوئی نہ لا سکے گا اے تسی انہیں بابے انہیں فقیر انہیں درویش تے ولی ویکھے زندگی چو سونے پر کدے غور کر کے بیکھا جی اے ہر محفل چک نعرہ لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید جاؤ پاک پتن جا کے بابے فرید نو پوچھو بابا فرید ولی تے زمانے چ انہیں نے پر نعرے تیرے کیوں لگ دے تے قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے ماں دا او ماں جنہیں بچپن چاکیا فریدہ نماز پڑھیا کر آکھیا میں نماز پڑھیے کی مل دے آکھیا پتر نماز پڑھیے تے رب شکر دے دے ماں نو پتہ سی انہوں شکر بڑی پسند ہے مٹھا پسند ہے اذان دی آواز آئی تھی آکھیا امی نماز پڑھیے امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھاواں امی نے شکر دی پوڑی بنا کے نا مسلح دے نیچے رکھی جدو سلام پھیریا تے آکھیا امی شکر تے نہیں ملی امی نے فرما پتر جدو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے مسلح چکیا شکر کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی آکھیا امی نماز پڑھیے امی نے فرما بیٹا تو وضو کر انہیں وضو کیتا تے ماں نے مسلح تھلے شکر دی پوڑی رکھ دیتی اس ماں تو صدقے نہ جائیے اور جنہیں شکر دیاں پڑیاں کھوا کھوا کے پتر نمازی بنا لیا جدو پکے نمازی ہوگے نا پکے نمازی پکے رمضان شریف آن والے نا تے وکھو جتیاں دی جگہ تک نمازی ہونے نا پر جس دن عید دی نماز دے ویلا ہونا نا تے عید پڑھی جانی تے ظہر پڑھی جانی ہے تے ظہر ویلے اوہی 4-5 نمازی ہونا تے او جڑے جتیاں تک سن پھر او کیڑے سن
یہ مطلب پکے نہیں سن، پکے نہیں سن۔ اور ساڑھے ایک بزرگ فرماندے ہوندے سن آسی صاحب، ساڑھے زمانے جو مسجداں کچیاں ہوندیاں سن تے نمازی بڑے پکے ہوندے سن، ہن مسجداں پکیاں ہو گئیاں تے نمازی کچے ہو گئے۔ مسجد مرثیہ خواہ ہے کہ نمازی نہ رہے۔ جب بابا فرید پکے نمازی ہو گئے تھے، ایک دن بارو کھیل کے آئے تھے، آپ ہی مسلح بچھا کے نہ تے نماز پڑھن لگے۔ امی بے کے فرمایا وے فرید وے پتر مسلح بچھا لگے، وے وضو تے کر لے۔ عرض کی تھی امی وضو بارو کر کے آئے ہیں۔ انہاں کیا کہتے فرید نے نماز نیت کر لی تھے، اندر ماں نے بھی مسلح بچھا لیا۔ اما سجدے چرو کے کہن لگی یا اللہ جماع دی عزت رہ جائے، جماع دی لاج رکھنی ہے، شکر نہ ملی یا اللہ ماں دا راد کھل جائے گا، اج شکر نہ ملی کدرے فرید دا دل نہ ٹوٹ جائے، میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے۔ اما نے سجدے چرو کی عرضہ کی تھی یا اللہ جماع دی لاج رکھنی ہے، یا اللہ میرے پتر دا دل نہ توڑی۔ اما نے سجدے چرو درد نہ دعا کی تھی، ادھر فرید نے نماز پڑھ کے مصلی چکیا، دیکھیا نیچے شکر دا دریا پہ چل دائے، آواز دے کے کہن لگے اماں جی آنکھی ہے۔ اماں نے دوڑ کیا کہ ویکھیا شکر دا دریا پہ چل دائے، اماں سینے لا کے متھا چمے آؤ، متھا چم کے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی آئے اجے انہاں رکھی ہے، سائیاں آپ رکھیے۔ پتہ لگیا پاویں بابا فریدی ہوئے پر پیچھے دعاواں ماں دی گئی ہیں۔ میں ایک دی گل کی تھی، بڑا وقت درکار ہے، آؤ میں تو آخری گل تے بس او دے چے میں سارا لو بے لو باب عرض کر دے وہاں۔ نبی کریم جدو ہجرت کر کے مدینہ شریف آئے نا، اثر دی نماز دا بیلا ہویا تے نبی کریم نے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے آئیے۔ مدینہ تو باہر آکے نبی پاک نے مشرق والچیرہ انور کیتا تے اپنے سینے دے کپڑا ہٹا کے نا تے لمبے لمبے سانس لے، صحابہ ویکھ دے رہے، اگلے دن پھر انج ہویا، اگلے دن پھر انج ہویا۔ تیسرے دن حضرت عمر فاروق نے پوچھا یا رسول اللہ ادھر کیے؟ میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن، فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چے ایک محمد دا دیوانہ وسد ہے، اتھے آکے کھلوان تے منو رحمان دی خوشبو آندی۔ سادہ پنجابی تا ترجمہ کران تے فرمایا اتھے آکے کھلوان تے عاشقاں والو ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے۔ اسے واسطے علامہ اقبال نے فرمایا سی میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے، میرا وطن وہی ہے، میرا وطن وہی ہے۔ اے جڑا پاکستان ہے نا، یہ مدینہ تو مشرق والی جانب ہے۔ علامہ اقبال فرماتے ہیں جدرو حضور نو عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں گئیاں سن نا، میرا وطن ہوئی ہے۔ آئی پاکستان ہے جدرو حضور نو عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں گئیاں۔ کون ہے اندبالی کو لو پوچھیا یا رسول اللہ پتر تے اساں قربان کر چھڑے تھے، او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے مدینے بہ کے پیار کری جا رہے ہو۔ عرض کی تھی کون ہے سونیا؟ کون ہے اندبالی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں ہونے، او دے دن روزے چ گزر دینے، اونٹ چار دیار دی سنت ادا ہو جائے۔ عرض کی تھی کملی والیا ہور نشانی کی ہے، فرمایا صحابہ او دے جسم تے برستی بیماری آ گئی، انہیں عرض کی تھی یا اللہ میں شفا دے دے، فرمایا سارے جسم تے شفا ہے، ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کی تھی کملی والیا ہور نشانی کی ہے، فرمایا صحابہ جد لوگ روندے نے او حسد آئے، جد لوگ حسد نے او روندہ آئے۔ عرض کی تھی کملی والیا ہور نشانی کی ہے، فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں، آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دینے۔ عرض کی تھی کملی والیا ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا؟ میرے آقا نے فرمایا دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لکے ماں دیاں خدمتاں پیا کر دائے۔ عرض کی تھی سونے او دا نام کی ہے، فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے۔ عرض کی تھی کملی والیا تسی کدے یمن نہیں گئے، او کدے مدینے نہیں آیا، ایک ایک نشانی گن کے میں دس دے ہو۔ فرمایا صحابہ
آنے والی امت نو دسنا چاہنا ہوں اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات دی کسے نو کرج بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے ادھر میرے آقا دا ذکر چھیڑ کے بیٹھے نہیں ادھر شام ویلے چادر دیکھ ویسے کرنی شام نہیں اونٹ چار کے گھرے آندے نے اپنی ماں دے قدم چم کے کہندے نے اماں اجازت دے میں مدینے نبی وے خواؤں اماں نے رو دے کہنا وے پترا نہ جاویں دے میں تیری ماں مر جاواگی میں نو سنبھالن والا بھی کوئی نہیں ایسا ماں دا فرما بردار رو دی چپ کر جانا ہے ایک دن اونٹ چار کیا ایک قدم چم کے روئی جا رہے عرض کی تھی اماں اج مدینے لگیا گلے جا پھٹ جائے گا اماں سنے ابو بکر ہر بلے یار دی دید کر دینے عمر ہر بلے یار دیا گلہ سن دینے عثمان تے علی ہر بلے یار دے کھول بین دینے عرض کی تھی اماں اجازت دے نبی بے خواؤں آکے تینوں بھی دسا گاؤں سارا جگ بناؤنا والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے فرمایا رو نہ جاؤ نبی بے خیاؤ خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑ پہ اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنیا ہے چار پیر مدینے جاندیاں لگ دینے چار پیروں دیاں لگ دینے تے اٹھاں پیروں دا بیلا دینی دوڑ دا جامی دوڑ دا یامی جے نبی مل پہ دے بے خیامی نا ملے تے اڑی کی نا دے دیاں رکھی پچھے ماں پہ اڑی کا کر دیا نوجوانوں نے ٹھنڈے پانی دا گڑا پریا ماں دے سرانے رکھے آؤ انہیں کھانا بنا کے ماں دے سرانے رکھے آؤ ترن لگے ماں دے قدم چھم کے روئی جا رہے عرض کی تھی اماں دعا کری کملی والا گھر میں لے جاوے ادھر خواجہ ویسے کرنی یمن تو دوڑ پہ ادھر مدینے امایا چا فرما دیا نبی کریم حجرے چو نکل گئے دروازے چ جا کے مڑ کے فرمایا یا شاو میں ذرا باہر چلے آؤں میرا ایک مہمان آوے گا او آوے انہوں جان نہ دیویں او میں نو بیکھنے آ رہا ہے میں بھی انہوں بیکھنا ہے اما یا چا فرما دیا نے کملی والے باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیروں کی چھلے بہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا والا میں دھوڑ پہ گئی نالے مدینے والا دوڑ دیا آ رہے نالے اردہ کر دے آ رہے کملی والیا تیرا ویس پہ آیاں دائی ٹوڑے ٹوڑے نبی پاک دے حجرے دے بارے آئے بڑے عدب دے نال دروازہ کھڑکایا اما یا چا فرما دیا کون ہے عرض کر دینے اما جی کچھ ہوا تے دساں کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا آیا اما یا چا فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی دیا اما جی یمن چو نبی دا ویس آیا ہے ذرا نبی کریم نہ بھیجیا جے مدید کرنے آیا اما یا چا فرما دیا بے آؤں والے آؤ بے نبی کریم تے گھر کوئی نہیں خواجہ ویس داڑاؤں مار کے رونے لگ پہ عرض کی دیا اللہ ساری زندگی اٹھی کان کر درے آؤں جامع گمہ ہی بیخ کے آواں گاؤں آج میری حاضری کیوں نہیں قبولے ہوئی اما یا شاہ فرما دیا رونا مسجد نبی جب آ جاؤ تے تھوڑی دیر اٹھی کل نبی آ جاندے نہیں عرض کی تھی اما جی اٹھی کان کی میں نہ بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اٹھی کان کر دیئے رو کے کہن لگے اما جی کملی والے تے نہیں ملے ذرا پردے چے ہو جاؤ میں جاندی وریو بیڑائی بیخ جاؤں جتھے میرا مہی وسدا ہے اما یا شاہ فرما دیا میں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھریاں والا آیا ہوں او دے والا وچ دوڑے پیراں وچ چھالے نالے روندہ نالے نکیاں چیزاں چھمدا ہے فرما دیا دی حالت بے کہ میں بھی رون لگ پئی اور روندہ باہر نکلیا دروازے چ جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہن لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بس دئی ملنے آیا سا ٹر چلے آؤ کچھ نہیں مانگتا
کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دا دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیا جائیں فرما دیا روندا روندا ہی باہر نکل گیا تھوڑی دیر گزری کملی والے خیمے چے آ گئے دیکھ کے فرمایا عائشہ کون آیا سی اما عائشہ رو کے عرض کی تھی کملی والے تیرا کوئی ویسے آیا سی تیرے آقا نے فرمایا عائشہ کیویں دا سی عرض کی تھی کملی والے پیراں وچ چھالے نے والا وچ دھوڑ ہے اونٹ دی کھل دا پھٹیا لباس ہے عرض کی تھی کملی والے کو درویش لگدا دوروں ہی آیا ہے میرے آقا نے فرمایا عائشہ او کیویں دا سی عرض کی تھی کوئی درویش کملی والے آؤ نبی کریم نے رو کے فرمایا بایا نہ بالیا آپ ٹر گیا ہے خوشبو ماں محمد بیڑے ہی چھڑ گیا ہے میرے آقا نے فرمایا صحابہ کوئی دوڑو میرا عبیس ڈھونڈ کے لے آؤ صحابہ دوڑ دینے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی جو نکل گئے لوگوں یا جے شام نہ پئی عبیس گھر پہنچ گئے نبی نیمان نے دروازہ کھلنے دی آواز سنی اما کہن لگی عبیس نبی نو ملے آیا ہے عبیس دیاں چیخ نکل گئے اما دے قدم پھڑ کے کہن لگے اما لگدہ روندیاں ہی مر جانا ہے اپنا کہن لگی بے رونا کیوں ہے عرض کی تھی اما کملی والے گھر نہیں ملے ماں کہن دیئے بے تھوڑی دیر اڈیک لینو سی عرض کی تھی اما اڈیک آؤ نہیں کدرے ماں ہوں دا بے ادب نایوں جاماؤ اما قدمہ دو پڑھ کے سینے لا لے آؤ اما کہن لگی رو ناؤ کہ تو ماں دا ایڈاؤ فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دیئے جو ویس ماں دی خدمتی کری جاؤ دیتے نو ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے گا انہوں نے اکھے جاوے ویس پترہ جگ تیرا بجدیاں گلاں کر دائی نبی تیریاں گلاں کرے گا میں آخر تے دعا گو ہاں